بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وجاء اخوة یوسف فدخلوا علیہم فعرفهم وهم له منکرون ولما جہزهم بجہازهم قال اتونی بأخ لکم من ابیکم الا ترون انی اوفی الکیل وانا خیر المنزلین فَإِن لَّمْ تَأْتُونِ بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریاء آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
عزیز بھائیو، جس طرح تمام احباب نو علم ہے کہ واقعہ سیدنا حضرت یوسف علیہ السلام جاری اور ساری ہے، اور حضرت یوسف علیہ السلام دی سیرت دا اج 8واں خطبہ جمعۃ المبارک ہے۔ اللہ کو دعا ہے کہ جس طرح جناب یوسف علیہ السلام نے اپنے پراواں نال حسن سلوک کیتا ہے، اللہ اج دے مسلماناں نو بھی، اج دے مومناں نو بھی اوویں دا حسن سلوک کرن دی توفیق نصیب فرمائے، اور جویں حضرت یوسف علیہ السلام دے پراواں نے حضرت یوسف علیہ السلام نال کیتا ہے، اللہ پاک ایویں دی ذہنیت اللہ کسے نو نہ عطا فرمائے۔ حضرات ذی وقار جمعہ وقت نال پڑھنا، آنا، ادا کرنا، یہ بہت بڑا اجر تے ثواب ہے، تے ساڈے مسلمان پراواں نو سوچنا چاہیے کہ ہفتے بعد ایک دن آد ہے، اور ساڈا مقصد جدو بندگی ہے، اللہ دی عبادت ہے، پھر اسی اس تو پیچھے کیوں ہٹیے؟ سانو محبت نال، وقت نال، ٹائم نال اللہ دے گھراں وال روانہ ہونا چاہیے۔ جمعے والے دن اپنے کام کار ٹائم نال سمیٹ لو اور وقت نال آ جاؤ۔ حضرات ذی وقار، یہ بہت بڑی سعادت دی بات ہے جیڑا بندہ ہر جمعہ پڑھ دے اور وقت نال پڑھ دے، ٹائم نال مسجد دے اندر آن دے اور خطیب دے قریب ہو کے بیٹھ دے، اور کوئی حرکتاں ایویں دیاں نہیں کردا جن دے نال اوندا جمعہ ضائع ہو جائے۔ آپ نے فرمایا ایہو جا بندے دے اللہ ایک جمعہ پڑھن نال ہفتے دے گناہ معاف کر دیندا ہے۔ اس واسطے برادر مکرم محترم عزیز و بھائیو، اللہ پاک اپنے سبنا دی حاضری قبول فرما کے ساڑھے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ واقعہ حضرت یوسف علیہ السلام ایک کوئی عام کہانی نہیں جیڑیاں اسی آج اخباراں چو پڑھنے ہیں، جناب یوٹیوب تے ویکھنے ہیں، فیس بک تے ویکھنے ہیں، اسی ٹک ٹاک تے ویکھنے ہیں، وہ جھوٹیاں ہوندیاں نے، کئی سچیاں ہوندیاں نے۔ اے عام قصہ کہانی نہیں، اے حقیقت ہے، حقیقت مبنی ہے، اور اللہ کریم نے نا اپنے آخری محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اے بات نو نازل فرمایا ہے۔ کیونکہ سونیا نبیہ تنگی تو بعد آسانی ہے، تسی پریشان نہیں ہونا کہ مکے آلے میرے آفدے نے، کوئی چاچے، تائے، چاچیاں، تائیاں، کوئی مامے، دادکے، نانکے آفدے ہو کے میرے نال اے کر رہے نے۔ سونیا نبیہ پریشان نہیں جے ہونا، تو آڈے نال تے کوئی اے تھوڑی رشتہ داری دور دی تے کر دینے نا۔ ادھر حضرت یوسف علیہ السلام دے سکے پراواں نے پرا نال کر چھڑے ہے۔ سونیا نبیہ گھبرانا نہیں، پریشان نہیں ہونا۔ تے پھر حضرت یوسف علیہ السلام دا ذرا دل ویکھیا جے، آپ دا رویہ تے طریقے کار کی، اللہ دا قرآن ہے۔ اللہ فرمان دے نے وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَأَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ۔ جس طرح کے تساں سن چکے ہو مصر دے اندر قحط آ گیا، بلکہ مصر دے نال
کئیاں علاقیاں چ قید سالیاں آ گئیاں اونا دے اندروں ایک کنان بھی ہے کنان او علاقہ جن دے اندر حضرت یعقوب علیہ السلام آباد نے اے او جگہ او علاقہ ملک شام دے اندروں ایک قافلہ آیا غلہ لین واسطے مصر دے اندر جدوں کنان دے کولوں گزر ہویا نا کنان دے کولوں انہاں دا گزر ہویا اے جڑا شام دے اندروں علاقہ آیا انہاں دا گزر کنان دے کولوں ہویا تے ملاقات حضرت یعقوب علیہ السلام نالوئے شامیاں نے حضرت یوسف علیہ السلام دیا بڑیاں خوبیاں بیان کیتیاں نے حضرت یعقوب علیہ السلام دے گھر دے اندر بھی غریبیاں چھا گئیاں فاقے آ گئے ہے وقت دا نبی ہے لیکن غریبیاں آ گئیاں اناج ختم ہو گیا اپنے پترانو تیار کیتا اے میرے او پترو جیڑا مصر دا بادشاہ ہے بندہ تے بڑا چنگا لگ دے ان دے بارے چنگیاں خبراں سنیاں نے جاؤ تسی بھی جا کے اناج لے کے آؤ ان حضرت یوسف علیہ حضرت یعقوب علیہ السلام دے دسے پتر تیار ہوئے نے مصر دا رخ کیتا ہے جدوں مصر پہنچ گئے نا بادشاہ دے کول پہنچ گئے ایک خط لکھیا گیا ادوں دا چونکہ اے رویہ تے طریقہ سے جیڑا قافلہ جاندا پہلے خط لکھیا جاندا بادشاہ تک پہنچایا جاندا پھر بادشاہ نال ملاقات ہوندے انہاں دے کول جدوں اے نام گئے نا کہ جناب کنان دے اندروں ایک قافلہ آیا ہے یعقوب دی آل اولاد تے حضرت یوسف علیہ السلام نے جدوں نام پڑھے تے پہچان لیا حضرات ذرا قرآن تے غور کر دے جایا جے ذرا قرآن تے غور کر دے جایا جے انہاں نے پہچان لیا اللہ فرمان دے نے وجاء اخوات یوسف فدخلوا علیہ فعرفہم وہم لہو منکرون جدوں حضرت یوسف علیہ السلام دے پرا آئے نے انہاں نے پہچان لیا حضرت یوسف علیہ السلام نے تے پہچانن تو بعد پراواں کولوں بدلے نہیں لے پراواں نو میں نے نہیں مارے او پھٹے پرانے کپڑے نے پرا گندا حالت تانوں پتہ نا جدوں بندے تے غریبیاں آ جان جدوں حالات ماڑے آ جان پھر بندے دے حالات کیویں دے ہو جاندے نے ادھر نبی دی اولاد حضرت یعقوب دے بیٹے نے لیکن غریبیاں چھا گئیاں پھٹے پرانے کپڑے نے پرا گندا حالت حضرت یوسف علیہ السلام نے جدو پراواں دی اے حالت ویکھی نا جدو حضرت یوسف نبی دے کول گئے نا انہاں دی اے حالت ویکھی حضرت یعقوب حضرت یوسف علیہ السلام نے اپنے ملازمانوں کیا اے میرے او خادمو اے جڑا قافلہ آئے انہاں دے پرانے کپڑے اتار دیو تے شاہی لباس سونے کپڑے پہنا دیو انہاں نو چنگا کھانا دینا کسے قسم دی کمی نہیں آنی
چاہیے اے حسن سلوک حضرت یوسف علیہ السلام دا اپنے پراواں دے نال عزیز مکرم جویں جناب یوسف نبی نے اپنے پراواں نال سلوک کیتا ہے ایویں دا سلوک اج سانو بھی کرنا چاہیے عزیز مکرم ذرا سنیا جے تیان نال اچھا کھانا دیتا گیا تے جتھے پرا کم مان اوتھے یار کم نہیں جے آدے جتھے پراواں نے کھڑے ہو جانا اوتھے دوستاں کم نہیں جے آنا اج یار آندے نے او یار تیرے نال میں جیواں داوے تیرے نال میں مران داوے تیرے نال میں ہر مقام تے کھڑاں گا لیکن دیا اکھارے والے ہو ذرا سن لو تیا نال پرا کیویں دے وی ہون نا آخر اونا ہی کھڑے ہونا ہوندے اور اللہ دی قدرت کئی ہے ہو جائے بھی ویر ویکھے نے جڑے پراواں تو جان دین واسطے تیار نے تے کئی ہے ہو جائے بھی ویر ویکھے نے جڑے پراواں دی جان لین نو تیار نے پتہ نہیں کیڑے دل گردے دے نال کٹھے ماں جائے اکو ماپیاں دی اولاد پتہ نہیں کیڑے دل گردے دے نال پراواں نو قتل کرن تے راضی ہو جاندے نے اور سونے ذرا سنیا جے تیان نال بابا جی آندے نے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سیران دے تاج جے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں حضرت یوسف نبی دے کول پرا آئے نے غریبیاں چھا گئیاں نے پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے حضرت یوسف علیہ السلام نے بدلے نہیں لے بلکہ ملازمانوں کے او میرے خادمو انہاں نا رہن سہن اچھا کرنا انہاں نو کھانا سونا دینا لباس چینج کروا دیتا حضرات ذی وقار کچھ دن رہنے بعد دے اندر جدو جان لگے نا اللہ دا قرآن اللہ فرماندے نے وَلَمَّا جَهَّزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُم مِّنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُنزِلِينَ کہن لگے جدوں ہن دوبارہ آؤ نا اپنے پرا بنیامین نو ہی لے کے آیا جے اگر تسی نہ لے کے آئے حضرات ذی وقار اللہ فرماندے نے فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ اگر تسی نہ لے کے آئے تے پھر مال لین بھی نہ آیا جے قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے قالو سَنُرَاوِدُ عَنْهُ آبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ
او بادشاہ اسی جا کے اپنے باپ نو کہاں گے کہ ساڈے نال بنیامین نو بھیج اور امید اسی یہ کام ضرور کران گے۔ اللہ فرماندے نے وقال لفتیانہ اجعلوا بضاعتهم فی رحالہم لعلہم یعرفونہا اذا انقلبوا الی اہلہم لعلہم یرجعون۔ حضرت یوسف نبی نے جدو انہاں دا مال تیار ہو گیا، حضرت یوسف نبی اپنے ملازماں نو کہن لگے اس طرح کرو انہاں دی جیڑی پونجی روپے پیسے انہاں دے مال دے اندر ہی چھپا دیو، انہاں نو پتہ نہ چلے۔ مفسرین نے لکھے ہے اندیاں کئی وجوہاتاں نے، ایک تے اے شاید انہاں کول گھر دے اندر انہاں مال ہی نہ ہوئے اے دوبارہ آ سکن، دوسرا انہاں نو مال دیاں گا ہو سکتا ہے دوبارہ آنا، مال چھپا دیتا گیا ہے۔ اللہ فرماندے نے فَلَمَّا رَجَعُوا إِلَىٰ أَبِيهِمْ قَالُوا يَا أَبَانَا مُنِعَ مِنَّا الْكَيْلُ فَأَرْسِلْ مَعَنَا أَخَانَا۔ اللہ دا قرآن مَعَنَا أَخَانَا نَقْتَلْ وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ۔ حضرت یعقوب علیہ السلام دے نا بیٹے جدو سامان لے کے واپس گئے نا، حضرات ذی وقار جدو سامان لے کے واپس گئے نا، حضرت یعقوب علیہ السلام دے بیٹے جدو واپس گئے نا تے جدو واپسی گئے نے تے باپ نو جا کے کہن لگے اے ابا جان ساڈے کولو اے مال روک لیا گیا، اے گھلا روک لیا گیا۔ ہاں جدو تسی حضرت جنی دیر تک بنیامین نو نہ بھیجو گے اسانو مال نہیں ملنا، تے نال پتر آندے نے ابا جے تسی ساڈے پرا نو ساڈے نال بھیجو اسی اپنے پرا دیاں حفاظتاں کران گے۔ اللہ فرماندے نے قال حل آمانکم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ حضرت یعقوب علیہ السلام کہنے لگے کہ تسی آگئے جے انہیں دسو بھی میں تو آڈی گال دا یقین کیویں کرا۔ آج تو کوئی 38 سال 40 سال قبل تسا نے مینو حضرت یوسف علیہ السلام دے بارے بھی ایک بات کہی کہ جناب ساڈے نال بھیجو اسی یوسف علیہ السلام دی حفاظت کرانگے۔ تسا نے حضرت یوسف علیہ السلام نو میرے تو دور کر دیتا، ہون بنیامین دے بارے کہہ رہے جے میں تو آڈی بات دا یقین کرا کہ تسی حضرت بنیامین دی حفاظت کرو گے اور انہوں واپس لے کے آؤ گے۔ حضرات ذی وقار ایتھے ایک بات ہے بھی ہے جیڑا بندہ جھوٹا ہوندہ ہے نا
जिंदा काम ही गलत बयानी करना है, झूठ बोलना है, फिर उनकी गल दा यकीन भी लोग घट ही करते ने। सच्चा बंदा भावें दुश्मन भी होए ना, लोग यकीन करते ने यार ये सच बोलदा है, ते झूठा भावें सक्का भरा क्यों ना होए, लोग यकीन भरा नहीं करदा। क्यों? इहदा काम ही गलत बोलना है, झूठ बोलना है। पता ये चलिया झूठे बंदे दी कदर कोई नहीं, कदर सच्चे बंदे दी है, भावें वो दुश्मन के होने। हजरात ज़ी वकार, मेरे तेरे मुर्शद पाक जनाबे मुहम्मद, जरा कहो पढ़ो दरूदे पाक सल्लल्लाहु। ठंड एडी कोनी दी, अल्लाह तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए। सोने नबी दी शहादत दुश्मना भी दिती है, काफरां ने दिती। वो वखरी गल है, नबी पाक नू नहीं सी मानदे, लेकिन नबी पाक दी शहादत, आप दी सच्चाई दी गवाही दुश्मना ने भी दी है। साडा भी आलम है, कई ऐसे झूठे बंदे ने, उन्हां ते उन्हां दा मां प्यो यकीन नहीं करदा, भरा नहीं करदे। कई होंदे ते मुखालफ ने, लेकिन उन्हां दी जुबान ते यकीन होंदा है यार ये झूठ नहीं बोलदे। हजरात इस वास्ते कदर सच्चे बंदे जिदे, हमेशा सच बोलिया करो। सच दियां बड़ियां बरकतां ने ते झूठ दे नुकसान ही नुकसान ने। हुण भरा आए ने हजरत यूसुफ अलैहिस्सलाम दे, लेकिन जद भरा आए ने ते कहन लगे जी जनाब साडे नाल बिन्यामीन नू भेजो। अज तो 40 साल पहले ना झूठ मारिया कि यूसुफ नू भेड़िया खा गया। हुण सक्का बाप है ते पुत्रां दी गल दा यकीन नहीं कर रहा, नहीं हो रहा यकीन, क्योंकि झूठ बोल रहे हैं। उन्हें क्या शायद झूठ बोल रहे हैं पहले दी तरह। अल्लाह दा कुरान है, अल्लाह फरमांदे ने वलम्मा फाताहू मताअहुम वजदू बिज़ाअतहुम रुद्दत इलैहिम कालू या अबाना मा नबगी हाज़िही बिज़ाअतुना रुद्दत इलैना व नमीरु अहलना व नहफ़ज़ु अखाना व नज़दादु कैल बईर ज़ालिका कैलु यसीर। अजे बाप ते बेटियां दा मुकालमा चल रहा है, बात हो रही है। इन्नी देर नू ना इन्हां ने आपदा समान खोलिया। जदों समान खोलिया ते समान दे विचों इन्हां दी पूंजी निकल आई, यानी रुपए पैसा। हजरत यूसुफ नबी ने वापस लुटा दिता ते ए बाप ते बेटे बड़े खुश होए ने। जनाब वेखो एडा मेहरबान बादशाह, उन्हें साडे कोलों समान दे पैसे भी नहीं ले, रकम वापस कर दी है। हजरात ज़ी वकार, ए अरसा गुजरिया नू ना 40 साल हजरत यूसुफ नबी नो बाप तो जुदा होया नू हो गए ने। हालांकि हजरत अगर चाहते अपने बाबे यकूब नू सारिया इतलावां दे सकदे सन, चूंकि वक्त दे बादशाह बन गए ने, कोई मुश्किल नहीं। लेकिन सारा कुछ अल्लाह दी मर्जी नाल हो रहा है, रब दे हुक्म नाल हो रहा है। मौलाना अब्दुस्सत्तार उन्होंने बात नकल फरमाई है। एक दिन हजरत यूसुफ अलैहिस्सलाम अपने बाप नू ना एक खत लिख के ते दसन लगे ने, ऐ मेरे बाबा मेरे नाल भरावां ने ऐ कुछ कीता ते ऐ मुसीबत
مصیبتاں چل کے اج میں اس مقام تے پہنچ گیا وا لیکن اللہ دی طرفوں آرڈر آ گیا اے میرے یوسف نبی اجے تو حضرت یعقوب نبی نو اطلاع نہیں دینیا انہاں نو دسنا نہیں دا اور بابا جی آندے نے ایک دن خط یعقوب نبی دے وال لکھیا نبی پیارے ایک دن خط یعقوب نبی دے وال لکھیا نبی پیارے امروں باہر قدرت کس نو حاکم دی سرکارے تے جدوں تیار لفافہ کیتا قاصد کول بلایا خبر نہ یوسف خبر نہ پیجی یعقوب نبی نو امر خدا فرمایا سن کے حکم الہی یوسف ہم دربانہ کیتا دلو بجانو امر رضا پر صبر خدا دا صبر یوسف نے کیتا حضرت یوسف علیہ السلام انہاں نے خط لکھے نا اللہ پاک نے روک دیتا ہے ادھر پرا چلے گئے نے جناب یعقوب نبی دے کولے مال لے کے تے جدو پونجی ویکھی تے بڑے خوش ہوئے نے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دے نے قال لن ارسلہ معکم حتی تؤتونی موثقا من اللہ لتأتوننی بہ الا ان یحاط بکم فلما آتوہ موثقہم قال اللہ علی ما نقول وکیل حضرت یعقوب نبی کہن لگے میں تہاڈی گل دا یقین کوئی نہیں کرنا ہاں ایک گل ہے میں تہاڈی بات دا یقین کوئی نہیں کرنا ہاں ایک گل ہے وے تسی مینوں اللہ دی قسم چوک کے کہو اسی بنیامین دی حفاظت کرانگے پھر تو آڈے نال پیجاں گا حضرات زیوکار اے پترانے آکھیا ابا جے اسی حفاظت کرانگے اپنے پرادے نال یعقوب نبی کہہ رہے نے ہاں اللہ دی اللہ والوں کوئی معاملہ بن جائے ان دے ویچ تو آڈا قصور نہیں ہاں جان پوج کے کوئی کام نہیں کرنا حضرات زیوکار ان حضرت یعقوب علیہ السلام راضی ہو گئے تیار ہو گئے اپنے پترانوں بھیجن واسطے اللہ دا قرآن اللہ کریم فرمان دے نے وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقا وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون
حضرت یعقوب نبی نا ہن اپنے پترانوں بھیجن واسطے تیار ہو گئے نے نال آندے نے او میرے او پترو اکے دروازے چو داخل نہ ہویا جے علیحدہ علیحدہ داخل ہونا ہے مفسرین نے لکھے ہے اندی کی وجہ اندی وجہ اے کتے کٹھے داخل ہون تے انانو نظر ہی نہ لگ جائے حضرت یعقوب نبی دے بیٹے جوان کا داور حسین و جمیل سن باپ کہن لگا پترا بیٹیو اکے دروازے چو داخل نہیں ہونا اندیاں کئی وجوہاتاں نے کتے حسد کرن والے حسد نہ کرن لگ پین کتے ویکھن آلیاں دی انہاں نظر نہ لگ جائے کتے مصر والے اے نہ سمجھل اے ساڈے تے کوئی حملہ کرن آئے نے یا چوری کرن آئے نے اس وجہ تو کیا جدو داخل ہونے علیحدہ علیحدہ دروازیاں چو مختلف داخل ہونے کٹھیاں داخل نہیں ہونا حضرات ذی وقار ایتھے ایک بات نوٹ کرے آجے کہ نظر لگ جانا اے حقیقت لگ جاندی ہے نظر بچیانو اپنے والدین دی لگ جاندی ہے پائیانو پراوان دی لگ جاندی ہے محلے داران دی لگ جاندی ہے نظر لگ جانا کوئی ایڈی بات نہیں ہے نظر لگ جاندی ہے فرمایا ان العین ندخل الرجل القبر ورحمل فرمایا قیامت دے نزدیک کئی بندے ایسے ہونگے انہوں نظر لگے گی نظر دی وجہ تو قبران دی زینت بن جانگے اور بڑے بڑے اونٹ جیڑے ہونگے او ہانڈیاں چو چلے جانگے یعنی بعض دفعہ نظر لگن نال بندے جان گواہ بھائی دے نے جانو چلے جاندے نے نظر لگ جاندی ہے اور اللہ دے پاک پیغمبر نے اندیاں کئی تدبیراں بتائیاں نے کہ اے کرنا ہے ذرا سنیا جے تیانل حضرت جابر بیان کر دینے اللہ دے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر ایک دن حضرت اسماء رضی اللہ تعالی عنہا انہوں فرمان لگے اے اسماء کی وجہ اے بچے کمزور نے انہوں کھانوں کچھ نہیں ملدا حضرت اسماء فرمان لگیا سونیا نبیا انہوں کھانوں تے ملدا ہے اصل وجہ اے انہوں نظر بڑی جلدی لگ جاندی ہے آپ نے فرمایا انہوں نظر لگ دیئے پھر انہوں دم کریا کرو حضرات ذی وقار تسی دم کریا کرو اپنے علماء کو لو اپنے بچیانو دم کرایا کرو اللہ دا قرآن فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء اللہ نے فرمایا اساں نے قرآن نو شفا بنایا انو جتھوں بھی پڑھیا جائے پڑھ کے دم کیتا جائے اللہ شفا دین گے حضرات ذی وقار آخری دو میں سورتاں پڑھ کے قُلْ اعوذ برب الناس قُلْ اعوذ برب الفلق یہ دو میں سورتاں پڑھ کے دم کریا کرو اللہ نظر عبادت تو بچا دینے سورہ فاتحہ پڑھ کے دم کریا کرو اللہ نظر عبادت تو بچا دینے سورہ بقرہ دیا آخری آیتاں پڑھیا کرو اللہ نظر عبادت تو بچا دینے حضرات ذی وقار آپ نے فرمایا انہوں دم کریا کرو قرآن پڑھ کے کریا کرو حضرات ذی وقار ذرا سن لیتے آنال حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ اپنے باپ دا ایک واقعہ سنا دینے آدھے نے میرے والد صاحب ایک دن ایسا کپڑے اتار
کے کتے نہان لگے نے غسل کرن لگے نے اے بھی نبی پاک دا یار حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالی عنہ اینا نو ویخ دے پینے تے ویخ کے کی کہن لگے آندے نے جسم بڑا خوبصورت بڑے سونے لگ دے پیجے ایویں دا جسم میں آج تک نہیں ویکھے آؤ اینا نے لفظ بولے نے حضرت عامر بن حضرت جناب ابو امامہ کہن لگے میرے والد صاحب بیمار ہو گئے شدید بخار ہو گیا اللہ دے نبی کہن لگے چلو بھئی سفر تے چلیے ساتھی کہن لگے سونیا نبیا اونا نو تے بخار بڑا آپ فرمان لگے اینا نو نظر کندی لگی ہے کہن لگے عامر بن ربیعہ دی لگی ہے آپ فرمان دے نے عامر اللہ دے نبی عامر بن ربیعہ نال غصے ہوئے نے آپ نے اینا نو ڈانٹے ہے آپ فرمان لگے جدوں اللہ دیا نعمتاں ویکھو تے ماشاءاللہ کیا کرو بارک اللہ کیا کرو آنکھاں نہ پھڑ لیا کرو دل چ گل نہ بٹھا لیا کرو ماشاءاللہ کیا کرو بارک اللہ کیا کرو اللہ دی تعریف کریا کرو حضرات زی وقار آپ نے پانی منگوایا پانی منگان تو بعد عامر بن ربیعہ نو کیا وضو کر اینا نے وضو کیتا او جیڑا پانی وضو تو بچ کے نیچے گردا سی اینا نے ایک برتن دے اندر او پانی گردا رہا اللہ دے نبی نے اوہو پانی نال اینا نو چھٹے مارے نے چھٹے مارن تو بعد اینا تو نظر بد دا جادو اتر گیا ہے اللہ نے سیت دے چھڑیے سیت مل گئی ہے مقصد بات کرن دا نظر بد ہو جاندی ہے بندہ بیمار ہو جاندے کئی آندے نے ساڑھے ڈنگرانو نظر لاگی فلانے دی اوے کدے کوئی چیز ویکھو کسے دا رزق ویکھو کسے دے کپڑے ویکھو تے پھر بارک اللہ کیا کرو ماشاءاللہ کیا کرو اینا کیا کرو اور آپ نے فرمایا جیسے بندے نو پتہ ہے نا میں ایویں دے کپڑے پاواں مینوں نظر ہو جاندی ایویں دی گڈی دے سفر کرا مینوں نظر ہو جاندی اوویں دے کپڑے ہی نہ پائے یا اس طرح دی گاڑی تے سفر نہ کرے حضرات ذی وقار اس واسطے اللہ ہر کسی نو محفوظ فرمائے تو برحال بات لمبی نہ ہو جائے اور حضرت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے اللہ دے نبی اکثر جناب حسن اور جناب حسین نو اے دعا پڑھ کے دم کریا کر دے فرمایا اعیذو بکلمات اللہ التامات من کل شیطان و حامت و من کل من اللامات و یقول ہاکذا کانا ابراہیم فرمایا یعوذ اسحاق و اسماعیل اللہ دے نبی اے دعا پڑھ کے نا حضرت حسن نو دم کر دے حضرت حسین نو کر دے نظر بادہ اور نال فرمان لگے اے دم حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل نو بھی کریا کر دے سن حضرت اسحاق علیہ السلام نو بھی کریا کر دے سن اے دعا پڑھ کے اس واسطے نظر بد ہو جاندی جے کسے دے رزق نو لگ جائے کسے دے جسم نو لگ جائے کسے دے مال ڈنگر نو لگ جائے بعض دفعہ سی بڑیاں دعاواں لینے یا ڈاکٹر کولو آرام نہیں آندا کیونکہ انہاں نو بیماری ہوندی نہیں نظر دا مسئلہ ہوندا ہے دم کرایا کرو میرے تیرے پیغمبر دی سنت ہے اللہ سانو عمل دی توفیق دے بات لمبی نہ ہو جائے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نو کیا کہ علیحدہ علیحدہ دروازیاں جو داخل ہونے کتے تو انو نظر نہ لگ جائے یا ویکھن والے نہ سمجھن خورے مصر تے حملہ کرنا آ گئے نے
یا کوئی حسد نہ ویکھ کے کرے. حضرات ذی وقار انہیں علیحدہ علیحدہ ہی داخل ہوئے. مفسرین نے لکھے ہے کہ ہونا تے او اسی جی میں رب نو منظور سی، لیکن انہاں نے باپ دی گل نو من دیا ہویا، انہاں دی بات نو پارا دین دیا ہویا، علیحدہ علیحدہ دروازیاں چو داخل ہوئے نے. علیحدہ علیحدہ دروازیاں چو داخل ہو گئے. جدو داخل ہوئے نا اللہ دا قرآن حضرات ذی وقار اللہ فرمان دے نے وَلَمَّا داخلوا من حیث امرہم، ہونا تے او اسی جویں اللہ دا حکم سی، لیکن انہاں اپنی باپ دی گل دا پارا دین دیا ہویا. ما کان یغنی عنہم من اللہ من شیء الا حاجتن فی نفس یعقوب قضاها وَإِنَّهُ لَذُو عِلْمٍ لَمَا عَلَّمْنَاهُ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. وَلَمَّا دَخَلُوا عَلَى يُوسُفَ آوَى إِلَيْهِ أَخَاهُ قَالَ إِنِّي أَنَا أَخُوكَ فَلَا تَبْتَئِسْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ. جدو پرا داخل ہوئے نا حضرت یوسف علیہ السلام نے اپنے پرا بنیامین فوراً پہچان لیا. اے میرا پرا بنیامین. حضرت یوسف علیہ السلام نے انہاں نو حکم دیتا ہے علیحدہ علیحدہ دسترخوان لا دیو. دسترخوان لا دیتے گئے. آکھیا دو دو پرا بیٹھ جاؤ. دو دو پائی کھانا کھان واسطے بیٹھ گئے. حضرت بنیامین کلے رہ گئے. کھڑے روئی جاندے نے روئی جاندے نے. پرانیاں گلاں یاد آ گئیاں. آندے نے کاش اج میرا پرا یوسف ہوندا اسی بھی دوویں پرا کٹھے اس دسترخوان تے بیندے. پرا یاد آ گیا جدو حضرت یوسف علیہ السلام نے پرا بنیامین نو روندیاں ویکھیا نا جلدی نال کول آ گئے. آندے نے تسی کلے رہ گئے جے کلے جے گھبراؤ نہیں میں تواڈے نال بیٹھ جانا. حضرت یوسف علیہ السلام اپنے پرا بنیامین نال بیٹھ گئے نے دسترخوان تے. جدو کھانا کھا لیا نا بعد دے اندر جناب یوسف علیہ السلام نے اے تدبیر کھیڑی کہ دو ساتھیاں نو ایک ایک کمرے چ داخل کر دیتا ہے. دو دو بندیاں نو ایک ایک کمرے چ داخل کر دیتا ہے. حضرت بنیامین پھر کلے رہ گئے. حضرت یوسف علیہ السلام نے حضرت بنیامین نو اپنے نال ہی رکھ لیا. اے شفقت جے ایک پرا دی پرا نال پراواں کولو بدلے نہیں لے. میں نے نہیں مارے تانے نہیں مارے انہاں دا کھان پین بند نہیں کیتا. او دیاؤ کھارے والے ہو تسی بھی میں نے نہ ماریا کرو تانے نہ ماریا کرو. انہاں دی روٹی پانی بند نہ کریا کرو. حضرات ذی وقار بنیامین کلے روئی جا رہے نے اور بابا جی نے بڑی ترجمانی کیتی ہے. آندے نے تازہ زخم لگا وچ سینے تے کیتا اے اثر جدائی. میں کیوں اج کلا ہوندا جے کر ہوندا میرا بائی. ہر کم اندر ویر پیارے یاد شتابی آون. ہووے قدر معلومت دائی جدو پائی قبراں وچ ٹور جاون.
قدر ادوں ہوندی جدوں بندہ چلا جاندا ہے جیندیاں نوں آندا خیر ویکھنا برداشت نہیں کردے او سونیا مان کے اس بات دا میں نا کل ایک بچے کول بیٹھا انہوں میں پوچھیا تیرا چاچا کی کر رہا ہو بڑا لین لاٹ ہے اللہ نے بڑا دیتا ہے نکے پرا کول دولت نہیں ہے گی تے او آدھا میرے تائے دا ساڑھے نال کوئی بول چال نہیں یعنی دولت آ جائے پراواں نوں بھول جاندے نے سونے آئے آن جان والی چیز ہے انسانیت اس بات دا نہ ہے بندہ بادشاہ بھی بن جائے تے پراواں نوں نہیں بھولنا چاہیے نہیں چھڑنا چاہیے انسانیت اس بات دا نام ہے پہنا نو نہیں چھڑنا چاہیے لیکن ساڑھے بیلی پتہ نہیں آپ نے فرمایا جیڑا قطع رحمی کر دے نا رشتہ داری توڑ دے جوڑ دا نہیں ہوندہ کام ہی انہوں لڑامنا اللہ اے ہو جائے بندے دی کوئی عبادت قبول ہی نہیں کر دے جیڑا رشتہ داری لڑامن آلا ہی ہوندے کل کام میں توڑنا انہوں آدھے نے لڑانا ایک دوسرے تو دور کر دینا اور اسی طرح جیڑا جوڑ دے اللہ ہوندے تے رحم کر دینے اللہ ہوندے تے مہربان ہوندے نے ہوندیاں دعاواں قبول ہوندیاں نے اس واسطے رشتہ داری نو قریب کرو جوڑو توڑو نا حضرات ذی وقار اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے تو برحال حضرت بنیامین اکٹھے کھڑے نے شاعر نے ترجمانی کیتی ہے تازہ زخم لگا وچ سینے کیتا اثر جدائی میں کیوں اج اکیلا رہندا جے کر ہوندہ میرا بائی ہر کم اندر ویر پیارے یاد شتابی آمن ہووے قدر ملوم تدائی جد قبران وچ ٹور جاون رووے بنیامین کھلوتا تے پیش نہ جاوے کوئی درد فراقو ہنجوں برسن بولے بائی بائی حضرت یوسف علیہ السلام دے پرا بنیامین روئی جا رہے نے جناب یوسف علیہ السلام نے جدوں علیحدہ ہوئے نا ساریاں گلاں دس دتیاں نے میں تیرا پرا یوسف پریشان نہ ہو گھبرانا سارا واقعہ دسیا انہاں نے میرے نال آ کیتا میرے نال ائی کیتا اگو پرا بنیامین کی آندا مفسرین نے لکھیا ہے آندے نے جدوں مینوں لے کے آ رہے سن راج مینوں بھی مینے مار دے آئے نے تانے مار دے آئے نے تے کئیاں دی عادت ہوندی ہے انہاں نے کامی ہے اگلے نو ذلیل کرنا مینے مارنا تانے دینا ایک کام ٹھیک نہیں حضرت بنیامین کدے آکھن خیر نہیں انہوں بادشاہ نے بلایا ہے پتہ نہیں کی گال کدے آکھن یوسف علیہ السلام دے تانے مارن کدے کوئی تانے تے اس واسطے کسے دی تذلیل نہیں کرنی چاہی دی ایک کئیاں نو عادت ہے تانے مارنا مینے مارنا اگلے نو حقیر جاننا ان دی تذلیل کرنا انہاں دا مقصد یہ ہوندہ ہے انہوں ہیٹھلی دیوانا یا دکھانا حضرات ذی وقار حضرت یوسف علیہ السلام دا واقعہ تو آڑے سامنے چل رہے ہیں بنیامین انہاں دے کول آئے اور حضرت یوسف علیہ السلام نے اپنے کول رکھیا کمرے تے ساریاں گلاں دس دتیاں میں تو اڈا پراواں آ میرے نال اینا کیتا ہے ایندہ جمعے انشاءاللہ اس تو اگے چلاواں گے کہ انہاں نے سامان رکھیا واپسی واسطے پھر بادشاہ دا جڑا پیالہ ہوندہ ہے عصا ہوندہ ہے اس سامان چ رکھیا تے بنیامین اوتھے رہ اور حضرت یعقوب علیہ السلام نال ملاقات ہوئی انشاءاللہ اس تو اگے بات چلاواں گے اللہ پاک کو لو دعائے اللہ عمل دی توفیق دے جویں یوسف نبی نے پراواں نال حسن سلوک کیتا ہے اللہ سانو بھی ایویں کرن دی توفیق دے وما توفیق الا باللہ